ان جو دے ٹولاں تو بھی صدقے جاواں فتح مکہ دے دن ایک کافرہ مائی دے مکان دی دیوار نہ ٹولا کہ حضور ایک صحابی نہ گلی چ گلاں پہ کر دے اندر کافرہ مائی دے کناں وچ حضور دی آواز گئی تے مائی نو خیال آیا آواز بڑی سونی ہے بندہ کنا کو سونا ہوئے گا مائی نے اس طرح کر کے کھڑکی کھولی گردن باہر نکال کے انج ویکھیا تے مائی دی نگاہ حضور دے چہرے تے پے گئی مائی تے کھڑکی بند کر کے دوڑ گئی تے محمد سنیا نو ویکھ کے لوگاں دے ایمان بدل جاندے نے نوجوان مائی نے کھڑکی بند کی تھی اللہ فرمایا جبریل میں مائی نو جنت دینی ہے عرض کی تھی اللہ انہیں تیرا ماہی بے کے دیوار دی کھڑکی بند کر لئی ہے اللہ فرمایا کی ہویا انہیں کھڑکی بند کی تھی انہیں دیوار دی کھڑکی بند کی تھی ہے نو دے دل دیا کھڑکیاں کھول دی تھیاں نے عرض کی تھی اللہ ایڈا کرم کیوں پیا کرنا ہے فرمایا کیوں نہ کرم کران او دی دیوار نہ ڈھولا کہ میرا ماہی کھلوتا گرامی قدر حضرات اس آیت مبارکہ جو اللہ نے فرمایا میرے یار دے پیچھے پیچھے آ جاؤ شہرک والیوں تو قرب و جبار تو آن والیوں میری ساری تقریر ایک پاسے تو یہ ایکو جملے چی خلاصہ تقریر دا دیواں اللہ بینو تو ہنو ایک کہنا چاہ رہے ہے کہ جڑا رستہ خدا تک جاندہ جے او محمد دی گلی چو گزر کے جاندہ جے کوئی نہیں خدا تک پہنچ سکتا جب تک در مصطفیٰ تے نہ آ جائے ایک کوئی راہ ہے کہ محمد عربی دی گلی چو گزر کے خدا تک جانا ہے آئیے سنیے قرآن اس موضوع نو میں بیان کرا کہ او کیڑا رستہ جڑا خدا تک جاندہ ہے او کیڑی گلی ہے جڑی خدا تک جاندی ہے او کیڑی اتباع جن نے سانو سارے نو خدا دا رنگ چڑھانا ہے پڑھئے قرآن جو سبحان اللہ کھو بھئی سارے میں نو کو 10-12 سال ہو گئے نے کم و بیش تو اڈے زیارت واسطے آن دے تو سی ہر سال بڑی محبت کر دے ہو جتے تک ٹھیکیدار صاحب دا طلق اکرامہ صاحب دا وہ تے کہنے نے روز ہی تقریر کرن آیا کرو ساڑھے پھر ماشاءاللہ وہ انی محبت کر دے میرے نال اللہ تعالیٰ انہوں نے بہترین اجر عطا فرمائے بکلاں کھولو بلا بھائی اپنا تے نال دے دا ہاتھ چوکے نہ انہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاؤ ہے میں شہر جدو بھی آیا تو سبحان اللہ والو میں کدے مایوس نہیں بھیجیا میں بھی آج انج لگے کہ میں اپنے گوانڈی بیٹھا تے گوانڈی دا حق بھی بڑا ہوندہ ہے میں لگے میں اپنے شہر سیال کوٹیاں اچھا جے سبحان اللہ کو سارے یا اللہ جڑا اس تو اچھا سبحان اللہ فرمائے اپنی امی نال ایسے سال حج کر کے آوے ہون جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آوے یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات اس سمیں خواب وچ کملی والا آپ آوے تو تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے ہن کام میں تھے رکھیا جے پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ گلا خراب ہو جو لوگ پچھن تارے گلے نو کی ہویا اکھی کملی والے دا ملاسی میں سبحان اللہ کہتا رہا اللہ نے رضا فرمایا قُلْ كُنْتُمْ تُحِبُّونَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ پروردگار نے فرمایا نہ میں کمی بے خدا جے نہ میں چودری بے خدا جے نہ میں قصر دے محلات بے خدا جے نہ میں امیر تے غریب بے خدا جے نہ میں کالا چٹا بگا گورا بے خدا جے عرض کی تھی اللہ کی بے خنا ہے اللہ نے رشا فرمایا منو اپنے یار دا رنگ پسند ہے فرمایا جے میں گورے پسند کر داؤں ابو لہب برگا گورا کوئی نہیں فرمایا تبت یدا ابھی لہبی وعتب پروردگار نے فرمایا ابو لہب تیرے ہاتھ ٹوٹ جان برباد ہو جائیں عرض کی تھی اللہ سونا ہی بڑا ہے فرمایا انہوں گورے رنگ تے مانے منو اپنے یار دا رنگ سونا لگے دائے عرض کی تھی اللہ میرے سونا کون ہے فرمایا مکہ دے ایک مولے جاتی مارے رنگ دا بھی گورا ہے ذات دا بھی چودری ہے 8 کلو سونے دا مالک ہے فرمایا سونا نہیں لگے داؤ مکہ دے دوسرے محلے جاتی مارے رنگ دا بھی کالا ہے ذات دا بھی غلام ہے ٹوٹی ہوئی جتی پاؤنا والا او دا لباس تار تارے حالت دل فگارے چہرے تے کر تو گبارے آواز آئی ایدے نالی پیارے کیونکہ ایدہ نام بلا فرمایا
سانو تے آ کالا ہی سونا لگ دے کیونکہ انہیں یار دا رنگ چڑھا لے رب نے گوریا نو آکھا تبت یدا ابی لہب وتب تیرے ہاتھ ٹوٹ جانو گوریا تو میرے یار دا رنگ ہی نہیں چڑھایا تو برباد ہو جائے تے جدو کالے دیواری آئی تے رب نے فرمایا سانو آ کالا ہی سونا لگ دے کیوں پیر باہو نے فرمایا دل کالے نالو منہ کالا چنگا دل کالے نالو منہ کالا چنگا جے کوئی یسنو جانے ہو منہ کالا دل اچھا ہووے تاں دل یار پچھانے ہو اے دل یار دے پچھے ہووے متا یار بھی کدرے سے آنے ہو سے آدم چھوڑ مسیطہ نسے باہو جدو لگے دل ٹھکانے ہو رب نو کالے ہی پسند آگے جنہ دے یار دا رنگ چڑھا لیا پینڈو جے پسند آگے جنہ دے ماہی دا رنگ چڑھا لیا میرا دل کردہ میں دا ترجمہ پھر حضرت پیر باہو کو کروا کے دے بولو گے سبحان اللہ ایک کیمرے گن لو کنے لگے میں جے گھر نہیں پہنچنا تے میری انہیں تقریر اپلوڈ کر دینی ہے تے پوری دنیا تو انہوں بیخ لینا ہے تے انہاں کھنا سی صاحب ساڑھے کو لوندے تو انہی سبحان اللہ کروا جاندے ہو اپنے شہر والے تو اڑے کو بول دے نہیں میں نے علامہ نہ دلوایا جے اچھا بولو سبحان اللہ عارفان سلطان عمدت الکاملین قطب المکملین قدوت السالکین برحان الواصلین حضرت سخی فناف اللہ بقافی ہو حضرت سخی سلطان باہو نے اس آیت کڈا مٹھا جو ترجمہ فرمایا سنیے آپ ارشاد فرما دے نا رب عرش آئے معلا رب خانے کعبے نا رب علم کتابی لبے آؤں نا رب بچ محرابے گنگا تیرتھ امول نہ ملے آؤں مارے پینڈے بے حساب جد دا مرشد ملیا باہو میرے چھٹ گیا کل عذاب جد دا مرشد ملیا باہو میرے چھٹ گئے کل عذاب جددہ مرشد ملیا باہو توڑے سپیکر بند ہو گئی اچھا بولو بھائی صاحب جدہ مرشد ملے آباہو میرے چھٹ گئے کل عذابے ہو میری ملت دے نوجوانوں انہوں نے خدا مل گیا جڑے در مصطفیٰ تے ٹر گئے خدا دا قرب انہوں نے ملے جڑے در مصطفیٰ تے گئے اللہ نے ارشاد فرمایا ان کنتم تحبون اللہ فتبعونی میں ایدے تے لمبی چوڑی بحث کران تے بڑا وقت درکار ہے اج ہر نوجوان چاہتا ہے میں گورا ہو جاواں میں سونا ہو جاواں میں شہرک دی گلی چ گزران تے لوگ کہنا منڈا بڑا سونا ہے سونا بنن واسطے پھر اپنے چہرے تے فیشل بھی کران دے پالش بھی کران دے طرح طرح دے کم کر دے کہ میں سونا ہو جاواں پر ممبر رسول تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو اپنے چہرے تے لکھاں روپے لگا تے نو ہورے کوئی نہ ویکھے تو اپنے چہرے تے محمد دا رنگ چڑھا تے نو کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے ویکھے تو رنگ کملی والے دا چڑھا تو سکتے غور کیتا ہوئے کہ سکول چ بچے پیپر دے دے ہو نا بچہ نکل مار دا پھڑیا جاوے تے ٹیچر اس بچے دا پیپر کھو کے ادھو تے کراس لگا کے نا اوپر لکھ دیتا ہے یہ بچہ فیل ہو گئے کیوں یہ نکل مار دا پھڑیا گئے یہ دا مطلب ہے دنیا دے امتحان چ نکل مار دا پھڑیا جاوے فیل ہو جاندہ ہے پر قبر دے امتحان چ جڑا محمد دی نکل مار دا پھڑیا جاوے وہ پاس ہو جاندہ ہے نکل سونے دی مار کے جاوے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام دے دورے
فرعون دے دربار چ کہ میراسی سی، او میراسی فرعون نو خوش کرنے واسطے نا حضرت موسیٰ دیاں نقلاں اتاردا سی۔ اللہ دے نبی حضرت موسیٰ دی زبان چ لکنت سی، او میراسی بھی توتلا بولدا سی تے فرعون ہسدا سی، جی میں حضرت موسیٰ ڈنگوری پکڑ کے چل دے، او بھی آسا پکڑ کے ڈنگوری پکڑ کے چل دا تے فرعون ہسدا کہ اے موسیٰ دیاں نقلاں اتار دے۔ ایک دن اللہ دے نبی نے عرض کی تھی، یا اللہ جدو فرعون نو دریائے قلزم میں چ غرق کرے نا، اس میراسی نو پہلے ماری، میں دے تو بڑا تانگا۔ جدو فرعون دریائے قلزم میں چ غرق ہو گیا کہ حضرت موسیٰ بڑے راضی کہ چلو فرعون تو جان چھٹی، میراسی تو بھی چھٹی۔ پر آپ ایک دن مصر دی گلی چ جا رہے تھے، او میراسی سامنے گانا گاندہ پہ آوے۔ آپ نو خیال آیا میں تے آکھیا سی یا اللہ فرعون بعد وچ ماری، انہوں پہلے ماری، او مر گئے پھر بچ گئے۔ اللہ فرمایا موسیٰ مار تو دیواں پر کی میں مارا نکلاں تیریاں کر دے۔ او شہرک والے ہو، او جڑا موسیٰ دی گستاخی دی نیت نہ موسیٰ دی نکل مارے رب ڈبن نہیں دیندہ، جڑا کملی والے دی محبت چ سونے دی نکل مارے رب انہوں کدو دوزخ چ سڑن دے گا، جڑا نکل کملی والے دی مار جائے۔ اجازت ہوئے تے سرنگ دا نقشہ حضرت میاں محمد بخش کو پوچھ کے دیواں، تسی نہیں بولے نہیں تے میں پڑھ دینا سے، تھوڑا اور حولا بولو، بار آواز نہیں جانی چاہیے تھی تے ہاتھ نہ چکے مت کدھرے کوئی شہید نہ ہو جاوے۔ جوندہ جاگدہ بندہ اچھا بولے سبحان اللہ۔ عارف گھڑی رحمت اللہ علیہ فرما دلیں آئے کچا رنگ جلاری والا چڑھ ڈالیندا لیندہ پر عشق نبی دا، عشق نبی دا رنگ محمد چڑھیا کدے نہیں لیندہ، عشق نبی دا، عشق نبی دا رنگ محمد چڑھیا کدے نہیں لیندہ۔ دعا کریا کرو اللہ کرے حضور دا رنگ ساڑھے رنگ تے چڑھ جاوے۔ میری ملت دے نوجوانوں اے رنگ کی بے چڑھ دے، آؤ میں تو ہنو اس رنگ دا رنگ پیش کراں۔ اے جو تسی کھلے جے میدان اے ہاتھے چو بیٹھے ہو نا، بلا تشبیہ کہہ رہے ہیں کہ ہو سکتا ہے مسجد نبی دے بار بھی نا انجی کو کھلا جے میدان سی۔ مدینہ طیبہ دے سارے بچے آکے نا تو سارا دن مسجد نبی دے بار کھیل دے، بچے جڑے مسجد نبی دے بار کھیل دے انہوں بچے نو حضور نال بڑا پیارے تے حضور نو بچے نال بڑا پیارے۔ نبی کریم علیہ السلام جدو 5 وقت نماز پڑھنا دینا، میں نے سچی دسیو بچے کنے خوش بخت ہونگے، وہ جڑے بہتا نہیں تے روز 5 بار تے محمد دی زیارت کر دے ہومنگے۔ جدو جدو کملی والے نماز پڑھنا دینے بچے حضور دی دید کر لے دینے، سارا دن مدینے دے بچے مسجد نبی دے بار کھیل دینے۔ اتنا پیار نبی کریم نے بچے نال کے کدے کدے نماز پڑھ کے باہر ہونا تے حضور نے فرمانا بچوں کتاراں بنا لو، بچے کتاراں بنانیاں تے حضور نے دوڑ لگا کے فرمانا جڑا بچہ میں محمد نو پہلے ہاتھ لگاوے گا میں محمد نو انیاں کھجوراں دیواں گا۔ بچیاں دوڑ کے آکے نبی کریم نے جپھا مار لینا، کسی حضور دے دامن نہ لپٹ جانا، کسی حضور دے کندھیاں تے چڑھ جانا، کسی حضور نو لٹا کے اوپر لیٹ جانا۔ شرک والے سچی دسیو جڑا نبی لوگاں دے بچیاں نال اینا پیار کردا اے او نبی علی دے بچیاں نال کنا کو پیار کردا ہوئے گا، اس نبی نے زہرا دے بچیاں نال کنا کو پیار ہوئے گا۔ رسول کریم علیہ السلام نماز پڑھ کے نکل دے، کدے کدے مسجد نبی دی دیوار نہ ٹیک لگا کے نہ تے حضور گلی چی بہ جاندے۔ رسول کریم علیہ السلام مسجد نبی دی دیوار نہ ٹیک لگا کے ٹو لگا کے گلی چ بہ جانا۔ اس نبی دی عظمت ویکھ او دا ٹرن پھرن نو دل کرے تے خدا دے عرشاں تے سنے جوڑیاں ہی پھیر ہوندا اے، او دا بہن نو دل کرے تو دی عاجزی ویکھ مدینے دی گلی چ بہ جاندا ہے۔ میرے آقا ٹیک لگا کے بیٹھے تھے بچے پہ کھیل دے،
انجو دے ٹولاں تو بھی صدقے جاواں فتح مکہ دے دن ایک کافرہ مائی دے مکان دی دیوار نہ ٹولا کہ حضور ایک صحابی نہ گلی چ گلاں پہ کر دے اندر کافرہ مائی دے کناں وچ حضور دی آواز گئی تے مائی نو خیال آیا آواز بڑی سونی ہے بندہ کنا کو سونا ہوئے گا مائی نے اس طرح کر کے کھڑکی کھولی گردن باہر نکال کے انج ویکھیا تے مائی دی نگاہ حضور دے چہرے تے پے گئی مائی تے کھڑکی بند کر کے دوڑ گئی تے محمد سنیا نو ویکھ کے لوگاں دے ایمان بدل جاندے نے نوجوان مائی نے کھڑکی بند کی تھی اللہ فرما جبریل میں مائی نو جنت دینی ہے عرض کی تھی اللہ انہیں تیرا ماہی بے کے دیوار دی کھڑکی بند کر لئی ہے اللہ فرما کی ہویا انہیں کھڑکی بند کی تھی انہیں دیوار دی کھڑکی بند کی تھی ہے نو دے دل دیا کھڑکیاں کھول دیتیاں نے عرض کی تھی اللہ ایڈا کرم کیوں پیا کرنے فرمایا کیوں نہ کرم کراں او دی دیوار نہ ڈھولا کہ میرا ماہی کھلوتا دیوار نہ ڈھو کملی والا لالے او تے جنت جاوے تے جدے سینے جی کملی والا بسدا ہوئے او دو تک چکی میں جا سکتا ہے کون ہے دیوالی ڈھولا کے مسجد نبی دے نال بیٹھے تے بچے کھیل رہے ایک صحابی گزرے اپنے بچے نو کہہ لگے چل بڑا کھیل لیا چل گھر جا نبی پاک وے کے فرمایا کھیلن دے صحابی چلے گئے دوپہر دا ویلا تے صحابی دا دوبارہ گزر ہویا تے ویکھیا بچے اجے بھی کھیل رہے تے حضور اجے بھی گلی چ بیٹھے صحابی نے اپنے بچے نو دوبارہ کہا چل صبح دا کھیلنے چل چل گھر تے نبی پاک پھر وے کے فرمایا کھیلن دے صحابی پھر چلے گئے شام بلے صحابی دا گزر ہویا تے ویکھیا نبی پاک اجے بھی بیٹھے تے بچے اجے بھی کھیل رہے اپنے پتر وال جامن تو پہلے خیال کیتا ویکھا یار دی کی مرضی ہے یار دی کی مرضی ہے نبی کریم وال ویکھیا تے حضور نے فرمایا بچے نو لے جاؤ انگلی نہ لگا کے حضور کو لے آئے تے عرض کی تھی یا رسول اللہ یہ دو باری کیوں نہیں لے کے جان دیتا نبی کریم نے فرمایا تینوں کی لگدا میں صبح دا گلی چ ایویں بیٹھا عرض کی تھی سونیا کیوں بیٹھے ہو فرمایا او ویکھ نہ بچیاں چ کہ یتیم پہ کھیڑدا ہی فرمایا جو تو صبح صبح بچے نو لے جاندو نا تے سارا دن اس یتیم نو خیال آنا سی کدے میرا بھی ابو ہوندا تے مینوں بھی لینا ہوندا فرمایا میں سارا دن اس یتیم واسطے گلی چ بیٹھا رہا کہ انہوں خیال آوے جدا کوئی نہ ہوئے دے کملی والا تے بیٹھا ہی ہے نا واہ غریباں دا پک کرنے والیا واہ غریباں دا پک کرنے والیا نوجوانوں کونین دے والدانہ بچے نال بڑا پیار ہے نبی کریم نماز پڑھ کے نکل دینے بچے نبی کریم بلا دوڑ دینے سرکار کسے بچے نو پڑھ کے سینے نہ لگا لین دینے کسے دا متھا چوما دینے کسے سر دے پیار دین دینے حدیث پاک کی آندے ہیں ایک صحابی دے سر دے وال پیروں تک لمبے نے کسے نے پوچھے دے لمبے وال کیوں رکھے نہیں فرمایا میں بچپن چ پیا کھیل دا سا نبی کریم نے گزر دیا میرے سر دے پیار دیتا میں ساری زندگی وال ہی نہیں کٹا ہے جنہوں محمد ہاتھ لگ گئے اس صحابی نے ساری زندگی وال ہی نہیں کٹائے اکھینا والا نو کملی والے دے ہاتھ لگ گئے نے اور میری ملت دے نوجوانوں کیا پیار تھی انہاں بچیاں دا حضور نال ٹھیکیدار جی ایک دن نا میرے نبی نے کھجور کھا کے نہ تے او دی گٹھلی گٹک سٹی ایک بچہ بیٹھا اس بچے دوڑ کے جا کے گٹک پکڑی منہ چ ڈالی تے چوسن لگ پیا تے تسی سبحان اللہ گھر جا کے بولو پچھلے سال تے لنگر ہے سی تے مہربانی ایسا سال بھی ہے سچے دسو ہن سبحان اللہ باندھی کہ نہیں تھوڑا تھوڑا لنگر گھروں بھی کھا کے آ کرو ہیں بندہ سبحان اللہ کہہ جوگا ہو جاتا ہے تے جدی امی نے دس کے بھیجے کہ تو پلے آئی کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ جدہ کھائیے او دا گائیے جدہ لنگر مدینے او دا او بولے سبحان اللہ میری ملت دے نوجوانوں کملی والے دا نہ بچہ نہ ایسا پیار حضور نے گٹک سٹی تو بچے منہ چ ڈالی چوس رہا مدینہ دیا ماما پتہ کی کر دیا سن صبح صبح پانی دے ڈول بھر کے مسجد نبی چ بچیاں نو بھیج دیں دیا سن نبی پاک فجر دی نماز پڑھ کے جو مصلی تے بیٹھے ہونا تے بچے نے ڈول پانی دلیا کہ اس طرح کے تارے چا رکھ دینے نبی پاک نے ہر ڈول وچ اپنے ید اللہ والے ہاتھ مبارک ڈبو دینے بچیاں پانی لے جانا مدینہ دیا ماما اسے پانی نال آٹا گن دیا سن تے اسے پانی دے وچ ہانڈی پکان دیا سن تاکہ ساڑھے بچیاں چو حضور دے تبرک والا پانی چلا جائے انہوں عشق رسول دی لگن لگ جائے
پھر وہ بچے ایسے عاشق رسول پیدا ہوندے سن، ایسے عاشق رسول. امام بخاری نے حدیث پاک لکھی ہے کہ نبی پاک دی بارگاہ چ دودھ دا پیالہ پیش کیتا گیا. نبی کریم نے تھوڑا جا دودھ پی کے دائیں طرف ویکھیا تے چھوٹا جا 10 سال دا بچہ بیٹھا. شارحین فرماتے نے بچہ حضرت انس بن مالک سن. نبی پاک نے کھبے پاسے ویکھیا تے حضرت ابو بکر صدیق، عثمان غنی، مولا علی، حضرت عمر فاروق، حضرت بلال، حضرت طلحہ، حضرت زبیر، حضرت ابو ہریرہ، جئی صحابہ کھبے پاسے بیٹھے تے چھوٹا جو بچہ سجے پاسے بیٹھا. جڑی چیز تقسیم فرما دے سن دائیں طرف تو سجے پاسے تو شروع کر دے سن. رسول کریم علیہ السلام نے ویکھیا بچہ بیٹھا ہے. حضور نے پیالہ بچے نو دیتا. بچہ جدو دودھ نوش کرن لگا تے حضور نے فرمایا بیٹا ٹھہر جا. بچہ ٹھہریا. حضور نے فرمایا حق تیرا ہی بندا ہے کہ محمد دے سجے پاسے بیٹھا ہے، حق تیرا ہی ہے، دے بھی تینوں دیتا ہے. پر آ ویکھ جو کھبے پاسے عظمت دے تاجدار بیٹھے نے، جے تو اجازت دے میں تے اج ادھروں نہ شروع کر لئیے. حالانکہ اسی بچے نو اتنی اہمیت نہیں دیندے، پر میرے نبی دا اہمیت دینا. ویکھو 10 سال دا بچہ تے حضور دے کول اجازت مانگ رہے نے. دودھ دا پیالہ بھی آپ دیتا ہے، پر اصول نہیں توڑیا. میرے رسول نے فرمایا بیٹا حق تیرا تینوں دے دیتا ہے، پر جے تو اجازت دے میں تے ادھر شروع کر لئیے. امام بخاری فرماتے نے بچے نے آکھیا نا. صحابہ گھوری پا کے ویکھیا کدھر بچہ جڑا دودھ دے پیالے لئے نبی نو انکار کر دے. بچے نے ویکھیا کہ صحابہ دے تیور بدل دے. بچہ کہنے لگا صحابہ میرے والے انج نہ ویکھو، میں بھی کسی عاشق دے پتر ہاں. آکھیا بچہ دودھ دے پیالے واسطے نبی نو انکار ہونے. آکھیا نا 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 میں دودھ دے پیالے نے نہیں کر رہا. کہنے لگا جدو دا پیالہ آیا میں ادو دا دھیان رکھیا سی حضور کتھے ہونٹ رکھ کے پین گے. جدو میری واری آئی تے میں بھی اتھے ہی ہونٹ رکھ کے پیواں گا. بچہ کہنے لگا جان تے وار سکنا پر آ حق تے نہیں نا کسی نو دے سکدا. میرا دل کرتا موتے ہونٹ رکھ لما جتھے میرے ماہی نے ہونٹ رکھے کہ آؤ نہ بچیاں دے سینے چ ماما نے عشق رسول بھریا سی. حضور نے کھجور کھا کے گٹک سٹی، بچے منہ چ ڈال کے تے چوس لئی. نبی پاک نو بچے دی ادا پسند آ گئی. انج کر کے نا حضور نے ہاتھ چوک کے عرض کیتی اللہم فقہہ فی الدین. عرض کیتی یا اللہ اس بچے نو دین دی سمجھ عطا فرما، انو دین دا فقیہ بنا. اے بچہ او بچہ جڑا بڑا ہو کے صحابی رسول بنیا. او بچہ بڑا ہو کے صحابی رسول تے قرآن مجید دا پہلا مفسر جنہوں ترجمان القرآن کہندے نے. او دے بارے مولا علی فرماندے نے اے بچہ جدو قرآن دی تفسیر کر دے تے انج لگ دے جویں باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ ویکھ دے. حضرت عبداللہ بن مسعود فرماندے نے حبر الامہ، اس امت دا سب تو بڑا عالم جنہوں حضرت عبداللہ بن عباس کیا جاندا ہے. سچی دسیو شہرک والیو او جڑا نبی دی کھجور دی گٹک چوس لوے او تے امت دا سب تو بڑا عالم بندا ہے. تے جڑا چوسے ہی محمد دی زبان. پھر اس علی دے تے علی دے بچیاں دے کیا کہنے ہو جڑے چوسے نہیں محمد دی زبان. ایسا پیار ہونا بچیاں دے سینے چے. کالیں دے والی صلی اللہ علیہ وسلم نماز پڑھ کے باہر نکل دینے. جڑے بچے دی نگاہ نبی کریم دے چہرے تے پہ جاندی ہے. او بچہ دوسرے بچہ نو ہاتھ لگا کے کہندا ہے او ویکھو ساڈا کملی والا آ گیا جے، ساڈا کملی والا آ گیا جے، ساڈا کملی والا آ گیا جے. بچیاں دیاں دوڑاں لگ جاندیاں نے. سارے بچے نبی کریم ول دوڑ دینے نالے کہندے نے ساڈا کملی والا آ گیا جے. حدیث پاک وچ آندا ہے انہاں بچیاں جی کہ یہودی دا بچہ بھی کھیل دے جدوں صحابہ دے بچے دوڑ دینے کہندے نے ساڈا کملی والا آ گیا جے. او یہودیاں دا بچہ بھی دوڑ دے او بھی کہندا ہے ساڈا کملی والا آ گیا. نعرہ تکبیر، ہاتھ اٹھانے نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری. ساڈا کملی والا آ گیا جے. بچہ یہودیاں دا تے مسلمانہ دے نبی دا عشق لگ گیا تے چھوٹی جی عمرے لگ گیا تے کھیڑ دیں لگ گیا. حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ اس حدیث دی شرح کر دیا. فرماندے نے بچے دا نام سی عبد القدوس. عشق
انج دا لگ گیا کہ نبی کریم نماز پڑھنا ہوندے نے تے او بچہ پانی دا لوٹا بھر کے حضور دے آمد تو پہلے کھڑا ہوندا ہے. حضور آندے نے تے حضور نو وضو کراندا ہے. نبی کریم نماز پڑھدے رہندے نے تے حضور دی نالین پاک سینے لا کے نا تے میرے نبی دیاں اداواں ویکھ کے تے واری تے قربان ہو جاندا ہے. عشق لگ گیا تے چھوٹی جی عمرے لگ گیا تے بڑا عشق لگ گیا. تے ٹھیکیدار برادران بھائی سبحان اللہ جو نا ایویں بس کھیڑ دے لگ گیا. اے مرید کی تو ناروال روڈ تے جائیے نا تے اتھے ایک رستے چا آستانہ آندہ کرتو شریف. اے ساڑھے چورہ شریف دے خلافہ وچوں نے حضرت پیر سید حیدر شاہ صاحب رحمت اللہ علیہ. یہ جڑے حضرت پیر حیدر شاہ صاحب نے انہاں دا مرشد جڑا چورہ شریف نے نا میرے سائیں لجپالن دے دادا جان قطب العالمین انہاں دا نام بھی حضرت پیر سید حیدر شاہ صاحب گیلانی رحمت اللہ علیہ. یعنی مرشد دا نام بھی حیدر تے مرید دا نام بھی حیدر. او بھی سید تے اے بھی سید. اے جڑے کرتو شریف والے پیر حیدر شاہ بادشاہ نے نا انہاں نے اس بچے دے عشق نو کیویں پیش کیتا. پڑھاں جی آکھو سبحان اللہ. بے مرشد چپ روے جدا مرشد مولا علی ہے او بندہ بولے سبحان اللہ. اسٹیج والے تسی بھی میرا حوصلہ بداؤ مینوں پتہ لگے میں اپنے چ بیٹھا ہوں. آپ ارشاد فرماتے ہیں عشق لگاؤ سکھیڑاؤ کھیڑ دینوں کھیڑا بھول بھول گئیاں میٹھی کی دی سی طرح بھولے لوانی انہوں بے ایخ دیاں کھل گئیاں کجل پایا سیار دے دیکھنے لئی ہنجو ڈل گئیاں علی حیدر شاہ کلی میں نہیں رل دی کئی سونیاں رل گئیاں علی حیدر شاہ کلی میں نہیں رل دی کئی سونیاں رل گئیاں علی حیدر شاہ کلی میں نہیں رل دی اتھے کئی سونیاں رل گئیاں. میری ملت دے نوجوانوں بچے نو عشق لگ گیا نبی پاک دا چھوٹی جی عمرے لگ گیا. بزرگ فرماتے نے صوفیاء فرماتے نے جنہوں عشق لگ جائے نا ادھیا تین نشانیاں ہوندیاں. عشق دی پہلی نشانی ہوندی ہے رنگ زرد. دوسری نشانی ہوندی ہے آہ سرد. تیسری نشانی ہوندی ہے چشم تر. جڑی پہلی نشانی ہے وہ رنگ زرد جنہوں عشق لگ جائے نا وہ دا رنگ پیلا پہ جاتا ہے. بازار جاؤ نا تے پنساری دی دکان تو ایک بوٹی مل دی ہے جڑی دوائیاں چڑھال دینے انہوں کہندے نے امر بیل. ہندی وچ انہوں کہندے نے عشق پیچا. یہ جڑی امر بیل بوٹی ہوتی نا جنہوں عشق پیچا کیا جاتا ہے یہ اچانک کھجور دی یا اس طرح کہہ لو کہ انگور دی بیل دی طرح نا کسی درخت چھا جاندی ہے تے او جننے او دے خوراک ہوندی ہے نا درخت دی او چوس لیندی ہے تو درخت سوک جاندا ہے. عشق نو بھی عشق اس واسطے کہندے نے جدے تے چھا جائے نا وہ سوک جاندا ہے. او دا رنگ پیلا پہ جاندا ہے او دا خون سک جاندا ہے او دا رنگ پیلا. اس واسطے صوفیاء فرماندے نے عشق دی پہلی نشانی ہے رنگ زرد. دوسری نشانی ہے آہ سرد. جنہوں عشق لگ جانا ہوکے بھر دے ہوکے. ایک دن حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ بستام دی گلی چ جا رہے تے رستے چ ایک درویش بیٹھا. اس درویش نے ہوکا ماریا تے خواجہ با یزید چیخ مار کے بے ہوش ہو گئے. ہوش آیا تے اس درویش دے کول بیٹھ کے فرماندے نے میری زندگی دیاں ساریاں نیکیاں تو لے لے آ ہوکا مینوں دے دے. لوگا کیا بابا جی عبادت دے کے ہوکا مانگ دے ہو. فرمایا ہوتے بے نیاز تے اللہ سمادے ہو رہے قیامت نو میریاں عبادت قبول ہی نہ کرے پر میں اپنی ولایت دی نگاہ نال ویکھیا ہے اس بابے نے عشق دا ہوکا ماریا ہے. ہوکا فرشتے ماریا سو خدا دا عرش ہلا کے رکھ دیتا سو. تو
عشق دی دوسری نشانی ہے آہ سرد، تے تیسری نشانی ہے چشم تر۔ جنہوں عشق لگ جائے او دن بھی روندہ ہے، رات بھی روندہ ہے، او ملدہ بھی روندہ ہے، تے وچھڑیا بھی روندہ ہے۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے عشق جنہ دی اے ہڈی رچیا رونا کم اونا ہی او مل دے رون دے وچھڑے رون دے تے رون دے ٹر دے راہی۔ فرما دینے عشق جنہ دی اے ہڈی رچیا او دے ٹر دے اپنی ٹورے غیران دی گل او نہیں سن دے تے کن اونا دے ڈورے۔ عشق والیاں دے رنگ بکھری ہوندے نے، اے درداں دے قصے تے مرداں دے حصے۔ درداں باج نے سینے چ چھیک پیندے تے چھیکاں باج نہیں موتی پروئے جاندے۔ گرامی قدر حضرات عشق والیاں دے رنگ ہی بکھرے ہوندے نے۔ او بچے نو عشق رسول لگ گیا تے نشانیاں ساریاں پوریاں ہو گئیاں، بچہ نالے سکدا جاوے نالے دنے بھی روندہ تے رات بھی روندہ تے ٹھنڈے ہو کے بھی وردہ ہے۔ کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم جڑے ویلے نماز پڑھ کے نکل دینے سارے بچیاں دے سر تے پیار دیندے نے، نالے جاندے جاندے یہودی دے بچے دے بھی سر تے پیار دے جاندے نے۔ وہ سارا دن ایسے خوشی کی گزار دیندے ہیں کہ میرے مہینے میرے والے بیٹھے آئے، نوجوانوں بیلا گزردہ جا رہے آؤ۔ ایک دن نبی کریم نماز پڑھ کے باہر ہیں، سارے بچیاں نال پیار کیتا آؤ، یہودی دا بچہ کوئی نہیں۔ نبی کریم گزر کے دوسرا دیاڑا آیا، سارے بچیاں نال پیار کیتا، یہودی دا بچہ کوئی نہیں۔ نبی کریم گزر کے تیسرا دیاڑا آیا، نبی کریم نے کیا یہودی دا بچہ کوئی نہیں۔ نبی کریم بچے اج کھڑے ہو گئے، فرمایا بچیو او میرا یار کتے ہوئے؟ بچی عرض کی تھی کملی والی آؤ، او یہودیاں دا بچہ ہے، اج دل گزرے بڑا بیمار ہے، او دی ماں بھی روندی ہے باپ بھی روندا ہے۔ کملی والی اگ کھولدا نہیں منہ بولدا نہیں، او دے گھر والے سارے روندے نے۔ میرے آقا نے فرمایا صحابہ آؤ میرے یار دا پتہ لے کے آئیے، انہوں دس کے آئیے، میں لجیاں نل نہیں لائی لج پالا نل لائی۔ آؤ میرے یار دا پتہ لے کے آئیے، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار چورا شریف، لجپال، نعرہ رسالت، نعرہ حیدری، عظمت و شان مصطفیٰ، جناب صاحبزادہ حافظ محمد عمران آسی صاحب۔ لجپال پریت نو توڑ دے نہیں، جدی باں پھڑ دے پھر چھوڑ دے نہیں۔ آکھے آؤ میرے یار دا پتہ لے کے آئیے۔ میری ملت نوجوانوں ادھر حضور ٹورے تو ادھر آج 3 دن گزرے، بچہ ماں بھی گودی چو بے ہوش ہے، دل ناشاد کی حالت دل ناشاد ہی جانے، اولاد کا غم کوئی صاحب اولاد ہی جانے۔ اس بچے دی ماں گودی چو سر رکھ رو رہی تھی، اتھرو ماں دے پتر دے چھلے تے ڈگ دے، باپ پواندی کھلو کے پیارو ہوئے تے ماں رو رو کے کہندی تیری ماں مر جائے گی۔ آج 3 دن گزرے میں نے کسے امی بھی نہیں آکھیا، اکھاں کھولتے دس تینوں کیڑا غم لگ گیا ہے، پر بچہ اکھاں نہیں کھول دا، پر جدو کملی والے ادھر ٹورے نا اچانک بچے دی اکھاں کھل گئیاں، بچہ دروازے بلوے کے رون لگ پیا، ماں سینے لاغے کہن لگی وے جلدی دس کی کھانا ہی،
میں جلدی دس کی پینا میں کی لے کے آواں اتے باپ نے پواندہ لیا کے سینے لا لیا کہن لگا پترا نکی جی عمرے کیڑے روگ لاؤ لینی اٹھ میں تینوں حکیم کل لے چلاؤں آجا طبیب کل لے چلاؤں بچہ دروازے بلوے کے رو پیا کہن لگا بابا جڑے روگ مینوں لگ گئے نے حکیماں کھلی علاج نہیں کوئی علاج دیدار حبیب ہے بچے نو آخری ہچکیاں آنے لگے پہیاں ادھر موت دے فرشتے آ گئے بچہ دروازے والے کے رو پیا کہن لگا کملی والی آؤ میں تینوں روز ملن آندا رہا اج میں نہیں آ سکدا تو تے آ سکنا ہے نالے دروازے والے بے خدا نالے روئی جاندا ہے تے رو رو کے کہندا یاد تیری دا اے دیوا بالیا اے یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری بالیا ہنیا بھی جا بلین ظلمہ والیا ہنیا بھی جا بلین ظلمہ والیا اے ظلمہ والیا ہنیا بھی جا بلین ظلمہ والیا آمی آمی ناچر لامی جان تیرے تمہاری تو اے جان ایمان دلے دا تُد بن میں کس کاری آمی جا بلین ظلمہ والیا اے ظلمہ والیا ہنیا بھی جا بلین ظلمہ والیا سہ بار چڑی کوٹھے میں تے میں اتری سہ باری ہنتے آجا کملی والیا تو جتنے ہوتے میں ہاری آوی جا بلین ظلمہ والے آؤ کہنے لگا کملی والے آؤ میرے کل صدق ابو بکر برگا نہیں میرے کل عدل عمر برگا نہیں میرے کل حیاء سمان والی نہیں میرے کل شجاع علی والی نہیں عشق بھی بلال برگا نہیں ادیق بھی اویس والی نہیں پر جے کدے آ جائیں تیرا جاندہ کچھ نہیں ساڈا کم بن جاندہ تو مل کے پڑھئے آوی جا بلین ظلمہ والیا نعرہ تکبیر نعرہ رسالت ساری دنیا دے کمال ایک پاسے پر حسین دے نانے دی زلف دا بھال ایک پاسے ادنا دے آلہ ایک پاسے سب نور اچالا ایک پاسے ناصر سب دنیا پر ساٹا کملی والا دم دم حیدر نعرہ حیدری سبحان اللہ میرے ملت نوجوانوں کہنے لگا کملی والے ہونتے آجا آخری بلا ہچکیاں آ رہی باپ سینے لاکے کہندہ پترہ کیوں رونا کہنے لگا ابو میں ٹر چلیا میرا جاندی باری ایک یار ہے تو میرا یار ملا دے باپ نو خیال آیا کہ بچہ یار ہوگے گا کہنے لگا بچہ تیرا کھڑا یار ہے کہنے لگا بابا میرا او یار ہے جڑا جگ دا بھی یار ہے تے رب دا بھی یار ہے باپ نے گھوری پا کے بیکھیا کہ ایڈا چھوٹا ہو کے تے ایڈی اچھی جگہ نیوں لگائیا ماں رو کے کہنے لگی جلدی جا جڑا بھی یہ یار انہوں جلدی بلا کے لگے آ
نوجوانوں دا باپ ٹریا ٹریا دروازے کل جا کے رک گیا بچہ وے کے کہن لگا بابا جاندہ نہیں کہن لگا کی میں جاواں مسلمانہ دا نبی ہے پتہ نہیں ساڑے کریں آبے کے نہ ہوئے آوے کہن لگا بابا وہ بڑا لجپالے انہوں جیڑا بلاوے جدوں بلاوے جتھے بلاوے او آ جاندہ جیڑا بلاوے جتھے بلاوے جدوں بلاوے او آ جاندہ شہرک والیوں میں ممبر رسول تے میں کے دعویٰ کر رہا 1,24,000 نبیاں چو کوئی نبی اپنے امتی دی قبر ویچ نہیں آؤں ایک کوئی حسین دا نانا ہی ہو ایک غلامہ نو بچان قبر چ بھی آ جاندہ او دا باپ گلی چ نکلیا تے حضور بھی گلی چ آ گیا قدم پھڑ کے کہنے لگا مسلمانہ دے نبی ذرا جلدی آمیں میرا پتر ٹور چلے اتنو ویخ کے مرنا چاہتے سرکار نے فرمایا چل میں اپنے یار دا پتہ ہی پہ لینا ہوں دسا ادھر حضور دروازے دے قریب آئے تو ادھر بچے نو آخری ہجکی آئی تے روح نکلن لگی نا تے بچہ رو کے کہن لگا 2 گھڑیاں ٹھہر جا تقدیر لگیاں نو توڑ نبھا لین دے خود جان حوالے کر دے سان اس جان دا مالک آلین دے اچانک بچہ ماں دی گودی چٹ کے بہ گیا ماں کہنے لگی تو بیمار ہے لیٹ جا کہنے لگا ماں میرا یار آگئے ماں دروازے والوے کے کہنے لگی کوئی نہیں آیا لیٹ جا کہنے لگا اماں وے خوشبوہاں پیاں 10 دیا نے ہو آگیا ہی یہ ہوا یہ فضا کہہ رہی ہے وہ آقا تشریف لائے ہوئے ہیں دروازہ کھلیا تے بچے دی نگاہ حضور دے چہرہ انور تے پئی تے کہندا ماں او ویکھ میرا یار آ گیا نبی کریم خرامہ خرامہ ٹورے ٹورے آئے تے آ کے نا تے حضور نے بچے دا سر اٹھا کے گودی چ رکھیا تے متھا چم کے حضور فرما دینے تو میرا یار ہے تے تیرا کی حال ہے او شرک والے ہو اگر وہ پوچھ لے ہم سے تمہیں کس بات کا غم ہے تو پھر کس بات کا غم ہے اگر وہ پوچھ لے ہم سے وہ جدو ماں ہی پوچھ لیں تیرا کی حال ہے پھر دکھ دور نہیں ہو جاندے اللہ دے نبی ایوب علیہ السلام 18 سال بیمار رہے 18 سال دی بعد شفا ملی تے ایک دن جبریل پوچھیا ہون کی حال ہے فرما دے پہلے نلو مندہ ہی حال ہے عرض کی تھی 18 سال دے بعد شفا مل گئی تے فرما دے حال مندہ ہے رو کے فرما دے بیماری ہوئی چنگی سی رب روز پوچھ دا سے کی حال ہے جدو ماں ہی پوچھن کی حال ہے میرے آقا علیہ السلام نے فرما تیرا کی حال ہے تے کہنے لگا تجھے کیا بتاؤں میرے ہم نشین تیرے سامنے میرا حال ہے تیری ایک نگاہ کی بات ہے میری زندگی کا سوال ہے کہندہ چھتی بوڑی میں طبیبہ نہیں تے میں مر گیا ان کے آنے سے جو چہرے پہ آ جاتی ہے رونق وہ سمجھتے ہیں کہ بیمار کا حال اچھا ہے میرے کریم نے جدو فرمایا نا تیرا کی حال ہے تو اس بچے نے نگاہ اپنی اٹھائی تے مصطفیٰ کریم دے چہرے والے کھیا کہا لگا کملی والا ہون تینوں بھی دساں کی حال ہے میرے آقا نے ویکھا بچے نو آخری ہجکی آ رہی ہیں حضور نے فرمایا جاندی واری پڑھ محمد دا کلمہ تیرا میرا وعدہ رہا میں قیامت نو سویلے تک جنت چ نہیں جانا جب تک تیری پاں پھڑ کے تینوں نال نہ لے جاؤں گا بچے نے اس طرح کر کے ماں والے ویکھیا تے ماں دی تے چیخ نکل گئی انہیں باپ والے ویکھیا تے باپ رو کے کہنے لگا پتر جاندی واری اوہی کریں جو تیرا یار کہندہ ہے بچے نے اکھ محمد دے مکھ سے رکھی تے کلمہ پڑھیا تے بچے دی روح پرواز کر گئی روح نکل گئی میرا ایمان کہندہ روح بھی جاندیا کہندیا ویگی لے سجنا اساں توڑ نبائی تے جان تیرے نا لائی جے تو راضی ہو جاؤیں تے کہ مل گئی کل خدائی
امام بخاری فرماتے ہیں میرے نبی نے اس بچے دا متھا چومیا تے اٹھ کے فرمایا الحمدللہ الذی انقذہ من النار، فرمایا شکر ہے اس رب دا جن نے محمد دے صدقے نو دوزخ دی اگ تو بچا رہا ہے۔ فرمایا صحابہ اس بچے دے کفن دفن دا انتظام کرو، ادھا جنازہ میں محمد آپ پڑھاواں گا۔ پھر اس بچے دا جنازہ جدو مدینے دی گلیاں چٹوریا تے مدینے دی گلیاں چکو حرام مچ گیا۔ عاشق کا جنازہ ہے ذرا جھوم کے نکلے، محبوب کی گلیوں سے ذرا گھوم کے نکلے۔ بچے دا جنازہ ٹوریا تے صحابہ روندے جا رہے، پر میرے نبی اپنے پیر دیاں اڈیاں چکے نا تے پباں پار پہ چل دینے۔ تھوڑی دور گئے تے حضور نے پب مبارک اٹھائے تے پیراں دیاں انگلیاں تے ٹورن لگ پے۔ کسی آکھیا کملی والیا پیرے چ تکلیف ہے تے موڈیاں تے چک لئیے۔ حضور نے فرمایا میرے کندے اندر تے چوٹ کندی کوئی لوڑ نہیں، کوئی تکلیف نہیں پیراں چ۔ حضور نے کیوں ٹر دے ہو؟ فرمایا میرے یار دے جنازے چ فرشتے یہ نے آئے نے کہ پورا پیر رکھن دی جگہ نہیں بھی مل دی۔ پھر حضور جنازہ پڑھا کے بچے دی قبر چتر گئے تھے، فرمایا لیاؤ میں نو ہتھیں ٹورا، جنہوں ہتھیں مرشد ٹور دے من راہ سمجھاؤں دی لوڑی نہیں۔ اس بچے نو قبر چ رکھ کے جدو مٹی ڈال کے قبر بنائی، صحابہ جی میں رو رہے، پر ابو ہریرہ انج روئے کہ لوگا پوچھا ابو ہریرہ بچہ تیرا رشتہ دار ہے؟ فرمایا نہیں۔ اکھیا انج کیوں رونا ہے؟ اکھیا دے مقدنہ تے ناز کر کے رونا، نماز ایک نہیں سو پڑھی، روزہ رکھیا کوئی نہ، حج کیتا نہ، زکاة دتی نہ، ایک یار دا عشق کما کے ٹر چلے آئے۔ یار ہتھی جنازہ پڑھا کے آپ ہتھی دفن کیتا ہے۔ فرمایا دے مقدر وے کے دل کردہ کدے تو نہ مریا ہوندو آج میں ہی مر گیا ہوندا، تیری جگہ کدے میں مر جاندہ حضور میں نو دفن کر دے، میں تیری قبر تے کھلوتا کدے تو انج میری قبر تے کھلوتا ہوندو۔ انہ دے بارے میاں صاحب نے فرمایا جنہ پڑھیاں عشق نمازاں او کدی نہیں مردے، مردان دے درباراں تے آویخ لدیوے بال دے دیوے انہاں دیاں قبراں تے بال دے نے جڑے حضور دی وفا لے کے دنیا تو ٹر جاون، تاجداراں دے نا وزیراں دے دیوے بال دے صدا فقیراں دے۔ تو گرامی قدر حضرات انہاں دیاں قبراں تے دیوے بال دے نے جڑے حضور دے وفادار ہو کے دنیا تو ٹر جان۔ ٹھیکیدار صاحب میں نو کہہ رہے سن کہ ساڑھے آج دی محفل حضور سیدہ کائنات مخدوم کائنات دے نام تے تے کوئی ایک گل انہاں دی بھی سنا دیو، سناواں جی سبحان اللہ کو سارے۔ میں نے پتا سی سارے اس بی بی پاک دے نوکر ہی بیٹھے ہیں، انہاں دے بچیاں دے غلام ہی بیٹھے ہیں، انہاں دے ٹکڑے مانگ کے کھان والے ہی بیٹھے ہیں۔ تو آئیے میں ایک دو بات حضور سیدہ کائنات دی بارگاہ پیش کر کے تے اپنی تے توہاڈی ارمغان نیاز اس پاک بارگاہ پیش کراں۔ ایک دن عائشہ صدیقہ تے حضرت سیدہ فاطمہ الزہرا دو میں ماں تے بیٹی کٹھیاں بیٹھے ہیں۔ چودھری دی بیٹی ہوئے تو ناز ہوندہ میں چودھری دی بیٹی ہاں تے جڑی بیٹی محمد دی ہوئے۔ ناد آیا تے اما عائشہ نو کہنے لگیاں اما جی تسی ام المومنین ہو، بڑا مقام ہے تواڈا، پر تسی میرا مقابلہ نہیں کر سکدیاں۔ اما عائشہ نے فرمایا فاطمہ کیوں؟ تے آپ فرما لگیاں اما جی تسی کسے بھی مقام تے پہنچ جو ام المومنین ہو، پر پھر بھی تسی غلام دی بیٹی، میں آقا دی بیٹی، تسی مقتدی دی بیٹی، میں امام الانبیاء دی بیٹی، تسی ابو بکر دی بیٹی، میں محمد دی بیٹی۔ اما عائشہ صدیقہ بھی بڑیاں فقیہ حسن فرما لگیاں زہرہ تیرا میرا کھادا مقابلہ، میں غلام دی بیٹی، تو آقا دی بیٹی، میں مقتدی دی، تو امام الانبیاء دی، میں ابو بکر صدیق دی، تو محمد رسول دی بیٹی، تیرا میرا تے مقابلہ کوئی نہیں۔ پر اس دنیا دیاں گلاں نے قیامت دن لگ پتہ نہیں جانا جدو جنت چ تو علی نال جانا ہے میں نبی نال جانا ہے، تو علی نال جانا ہے تے میں نبی نال جانا ہے۔ اما عائشہ دا جواب سن کے سیدہ زہرا پاک چپ کر گئی ہوں۔ اما عائشہ نے ویکھیا ذرا پریشان ہے، اپنی جگہ تو اٹھ کے آ کے قریب آیا، سیدہ زہرا دا متھا چومیا، متھا چوم کے سر سینے دے نال لگایا، سینے لا کے فرمان لگیاں زہرا ایتے گلاں دیاں گلاں نے جتھے تیرا مقام ہے، میں راتی سجدے چ دعاواں کرنیاں، یا اللہ میں نو عائشہ نہ بنا دا، فاطمہ دے سر دا وال بنا، جدے سر دا وال بنن دیاں دعاواں اما عائشہ صدیقہ بھی کرن۔ سائیں سردار دی روح تڑپی، سائیں سردار پکار کے کہندا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، اے دل مصطفیٰ دا چین تے قرار
فاطمہ مولا علی دے گھر دا سنگھار فاطمہ اور بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ او جنت دی حکمران تے سالہ فاطمہ اور ولیاں دی بوسا گائے چوکھٹ بطول دی او نبیاں دے تاجدار دی غمخوار فاطمہ اور سردار جو بھی منگی نائی درے فاطمہ منگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ او نبی دی بیٹی زارا ہے میرے تے تواڈے سیال کھوڑ دا کلندر لاہور دا درویش نو صبر پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زارا کہ تیرے بابے دی شریعت منع نہ کر دی لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا جے کدے شریعت منع نہ کر دی تے اے رسول زادی اے شہزادی کونین لوگ کعبے دا طواف کر دے میں تیری تربت انور دا طواف کریا کرنا سی ایسی ہیں شانہ ایسی عظمتاں جتھے عائشہ صدیقہ بھی فرمان فاطمہ میرا دل کر دے میں تیرے سر دے قوالی بن جاؤں میری ملت دے نوجوانوں او بیٹی جنہیں کائنات دیا ساریاں بیٹیاں دی لاج ہی رکھ دے ایسا پردہ کہ سر دا وال کدے آسمان نہیں وکھیا تے پیر دی تلی کدے زمین نہیں وکھی پیر دی تلی کدے زمین نہیں وکھی میں انہوں نے جب پڑھیا کرنا جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے کڈی لمبی رات سردیاں دی تو سا ادھی رات بیٹھ کے گزاری اسی تھک گئے پر نبی پاک دی وہ بیٹی ہے جڑی ایڈی لمبی رات ایک سجدے چ گزار دیں دی مدینے دیا عورتاں کے کہندی سیدہ ایڈی لمبی رات ایک سجدے چ کیویں گزار دی تے فرما دیا رات لمبی کدو ہے اجتے ایک واری سبحان ربی العالی مزے تے لطف نہ پڑھنی ہے تے رات مک جاندی ہے فرما دیا میرا دل کر دے کدے ازل تو لے کے ابد تک ایک رات ہو جائے میں اس ساری رات ایک سجدے چ گزار دے وہاں میری ملت دے نوجوانوں اج بیٹی ٹک ٹاک تے ماڈلز نو ویکھ کے کہندی ہے میں انج دے کپڑے پاواں جویں دی ماڈل پاندی ہے میں جدی جُتی پہنا جن دی فلاں ماڈل نے پہنی ہے مسلمان دی بیٹی تو اے تے ویکھنی ہے ماڈل نے کپڑے تے جُتی کنج دی پائی ہے کدے اے بھی ویکھائی محمد دی دھی دی رات کیویں گزردی ہے کدے زندگی دی کو رات ہنجدی تے گزار جب رسول اللہ دی بیٹی نے گزاری اے ہن ٹھیکیدار جی اے ہن دعا دا ویلا ہونا نا تے کسے کہنا میری امی لی دعا کرو کسے کہنا میرے ابو لی دعا کرو کسے کہنا میری اولاد لی دعا کرو کسے کہنا میرے کاروبار لی دعا کرو یہ دا مطلب عبادت کر کے اسی یا اپنے لی دعا کرنے ہیں یا اپنے لی دعا کرنے ہیں پر امام حسن فرماندے میں ویکھیا میری ماں ساری رات ایک سجدے چ گزار دی ہے پر جدو سب دعا دا ویلا ہوندا نا تے میری امی میرے لیے دعا نہیں کر دی میرے ویر حسین لیے نہیں کر دی بلکہ ہاتھ چوک کے کہندی نے یا اللہ جے فاطمہ دے جگراتا قبول ہے تو میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے لجپال رسول دی لجپال بیٹی ساری رات سجدے چ گزار کے تے دعاواں ساڈے واسطے کر دیاں نے کہ یا اللہ میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے میں اج دی اس محفل دی نکاح تے ٹھیکے